والنجم إذا غوى مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. قال الله تبارك وتعالى في مقام آخر: رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ آسرا کل جہان دا اللہ دے آسری امام حسین دی جنہ دا عقیدہ دو میں چوکے کو سبحان اللہ. ایڈی ٹھنڈ کوئی نہیں، بار بڑی ٹھنڈ ہے. جنہ دا عقیدہ ہے کہ حسین دی ماں اللہ دے آسرے دے دو میں چوکے کو سبحان اللہ. اللہ آسرا کل جہان دا اللہ دے آسری امام حسین دی نبی رہنما کل جہان دا نبی دے دل دا چین امام حسین دی خدیجہ عائشہ تے حفصہ ماریا حبیبہ عائشہ تے صفیہ ماریا انا دی اکھ دا چین امام حسین دی. اللہ آسرا عزتوں لب دیے جنوں رب چاہیا تاوے. عزتوں لب دیے جنوں رب چاہیا تاوے. ماں زہرا دے کیا نے کہنے جنوں نبی خود کھڑاوے. جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی ایسی با حیا ہے ماں حسین دی.
صلی اللہ علیہ وسلم دی ذات پاک، آپ دی بات پاک، آپ دی نعت پاک ہر مسلمان دے ایمان دا حصہ ہے۔ کہو الحمدللہ الحمدللہ۔ میں نبی پاک دی شان پاک اندر ایک شعر پڑھ کے اپنی بات نو اگے چلانے۔ جاگ کے بیٹھو تے 3 بجے دا سوچ کے بیٹھو انشاءاللہ، ٹھیک ہے نا انشاءاللہ؟ اور تیار ہو تو 2 بجے دا کر لو۔ تسی کرسیاں سے بیٹھے ہو، لوگی سڑکاں سے بیٹھے رہے، تسی بہن واسطے تیار ہو انشاءاللہ؟ سجا چوک کے بولو جڑا جڑا تیار ہے انشاءاللہ۔ رشتے ضروری نے، نا یار ضروری نے، نا رشتے ضروری نے، نا یار ضروری نے، اوہ نا رشتے ضروری نے، اوہ نا یار ضروری نے، حشر نو بخشش لئی سرکار ضروری نے۔ جنہاں ضروری نے اچھی کہو سبحان اللہ۔ دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے، سرکار ضروری نے۔ اللہم رب غازی الدعوت التامہ والصلاة القائمہ آت محمدا الوسیلة والفضیلہ وبعثہ مقاما محمودا الذی وعدتہ۔ دن حشر نو بخشش لئی سرکار، ایک باری کہو سرکار، فرشتے لکھ رہے نے سرکار ضروری نے۔ جنت جے تو جانا ہے حب رکھ لے تو سب تردی، اوہ پنجانو بھی مننا ہے کوئی انشاءاللہ، پنجانو بھی مننا ہے، اوہ پہلے 4 ضروری نے۔ جنہوں چوانال پیارے سجا چوکے کو سبحان اللہ۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا، مشکل کشا، حاجت ربا، غوث اعظم، دستگیر، علی کل شیء قدیر، انگنت لا تعداد بے حد و حساب، درود و سلام آقا دو جہاں، سرور کائنات، فخر موجودات، امام الانبیاء، امام کل، فخر الرسول، دانائے شکل، مولے کل، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے، جس رب العالمین نے سانو اس گئے گزرے دور اندر اس پاک اور برکت ختم نبوت والی محفل دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ کو دعائے اللہ دی رات دا ٹیم ہے، تسی آسمان نے دنیا تے آگئے ہو، اللہ تینو تیری عزت دا واسطہ، تینو تیری بزرگی دا واسطہ، اللہ تینو تیرے چہرے دے نور دا واسطہ، اے جنہیں بھی آئے نے علماء دا بیان کرنا، انتظامیہ دا انتظام کرنا، سونڈ والے پائی، مووی والے پائی، اللہ تمام دا آنا قبول کر کے اللہ زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے۔ آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی پاک علیہ السلام نو رب العالمین نے ہر لحاظ نال آلہ بڑھائے، اچھی بولو ہر لحاظ نال آلہ بڑھائے۔ نبی پاک دی سیرت دا کوئی بھی پہلو اٹھاؤ، اللہ دی قسم میرے مصطفیٰ دی سیرت دا کوئی بھی پہلو اللہ اکبر اللہ اٹھا کے اپنے سامنے رکھو،
ساری کائنات اندروں میرے محبوب دی سیرت تو انو آلہ بالا نظر آئے گی۔ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جسم پاک دے حوالے نال چند حدیث آپ احباب دے سامنے بیان کر کے انشاءاللہ اجازت چاہاں گا۔ کوئی لمبا چوڑا انشاءاللہ تعالی بیان نہیں، شیر پاکستان، خطیب پاکستان، استاد الخطباء حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی متعنا اللہ بطول حیاتی ہی، انہاں دے درمیان تے تواڈے درمیان میں زیادہ دیر انشاءاللہ حائل نہیں ہوگا گا۔ اللہ کو دعا کرو اللہ کریم شیر پاکستان نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ قائد محترم حضرت علامہ طارق محمود یزدانی صاحب جنہاں نے آج دی اس خوبصورت مجلس دا انعقاد کیتا ہے، اللہ کریم اپنی بارگاہ اندر قبول فرما کے رب العالمین سانو دین دا اور زیادہ اخلاص نال کام کرن کی توفیق عطا فرما۔ دو حدیثاں نبی پاک علیہ السلام دینا زلفاں دے بارے، دو آپ دے پسینے دے بارے، دو حدیثاں آپ دی تھوک مبارک دے بارے انشاءاللہ تعالی سنا کے میں اپنی بات رو مکمل کرنے جاگ کے محبت اور پیار نال سماعت کرنا۔ جڑے لوگ کہندے نے نا اے وہابی نبی نو بڑے بھرا دے برابر سمجھ دے نے، اے یاد کر لو تے جا کے سنانا تے انہاں نو پوچھنا بھی کدی اپنے مولوی کولوں انج دیاں گلاں سنیاں جے آمینہ دے لال محمد رسول اللہ، جنہیں درود پڑھنے تھے بیٹھ دا فائدہ تادی ہوئے گا صلی اللہ ہو، پھر پڑھو ایک باری صلی اللہ ہو۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن پڑھیے۔ اللہ کریم نے حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی شان پاک نو جگہ جگہ تے بیان فرمائے، جگہ جگہ تے بیان فرمائے۔ کتے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پیشانی دا تذکرہ، کتے نبی محترم دی آنکھاں دا تذکرہ، کتے آمینہ بلال دی زبان پاک دا تذکرہ۔ او مسلمانوں کتے میرے نبی دے بولن دا تذکرہ، کتے نبی پاک دے ہتھاں دا تذکرہ، کتے نبی پاک دے سینے دا تذکرہ، کتے نبی دے مکے تے مدینے دا تذکرہ، کتے نبی پاک دے زمانے دا تذکرہ، کتے نبی پاک علیہ السلام دے دنوں دا تذکرہ، کتے نبی پاک دیاں راتاں دا تذکرہ، کتے نبی دیاں بیٹیاں دا تذکرہ، کتے نبی دیاں بیویاں دا تذکرہ۔ اوے لوگو آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم دی شان پاک نو رب کائنات نے جگہ جگہ تے قرآن پاک اندر بیان کیتے۔ ایک دو آیات اللہ دے قرآن دیاں تلاوت کر کے میں نبی پاک دی شان پاک اندر حدیث سناواں۔ اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ سونیا رب العالمین نے تینوں اللہ اکبر اللہ رب العالمین نے تینوں مبشر بنایا، اللہ نے تینوں نذیر بنایا، اللہ نے تینوں داعی الی اللہ بنایا، اللہ نے تینوں سراج و منیر بنایا، اللہ نے چمکتا ہویا سورج بنایا۔ مالکا دنیا دے سورج دیاں کرنا باغات تے پیندیاں نے، باغات دا پھل پک کے تیار ہو جاندے، فصلاں تے پیندیاں نے، فصلاں پک کے تیار ہو جاندیاں نے۔ اللہ تیرے نبی دے سورج دیاں کرنا کی کمال بھی کھایا۔ اللہ فرماندے نے لوگو
اسی اپنے نبی نو چمکدا ہویا سورج بنایا، چمکدا ہویا سورج بنایا، ایسا چراغ بنایا جس چراغ دیاں لوڑاں دنے بھی پہن گیاں راتی بھی پہن گیاں۔ میرے نبی دے سورج دیاں کرنا ابو بکر تے پئیاں، اللہ نے صدیق بنایا، نبی دے عمر تے پئیاں، اللہ نے فاروق بنایا، نبی دے عثمان تے پئیاں، اللہ نے غنی بنایا، نبی دے علی تے پئیاں، اللہ نے شیر خدا بنایا۔ اوہ لوگو میرے نبی دے سورج دیاں کرنا حسن و حسین تے پئیاں، اللہ نے جنت دے نوجواناں دا سردار بنایا، نبی دے سورج دیاں کرنا نبی دے بلال تے پئیاں، اللہ کریم نے ٹردا زمین تے وے ٹرن دی آواز رب دے جنت دے اندروں آ رہی ہے، ایسا مقام عطا فرمایا میرے نبی دے سورج دیاں کرنا۔ اوہ لوگو خدیجہ تے پئیاں، اللہ نے مومنہ دی ماں بنایا، ایسا تے پئیاں اللہ نے مومنہ دی ماں بنایا، حفصہ تے پئیاں اللہ نے مومنہ دی ماں بنایا، ماریہ تے پئیاں اللہ نے مومنہ دی ماں بنایا۔ اوہ لوگو نبی دے سورج دیاں کرنا سیدہ فاطمہ تے پئیاں، اللہ نے جنت دیاں نوجوان عورتاں دا سردار بنایا۔ میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو، اور نبی پاک دے سورج دیاں کرنا نبی دی امت تے پئیاں، اللہ نے کنتم خیر امت اخرجت للناس، اللہ نے ساری امتاں دا سردار بنایا۔ حضرت محمد اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دی قسم ہے میرے نبی کریم دا جسم برکتہ والا، میرے نبی دا جسم شفاوا والا، میرے نبی دا جسم برکتہ والا، میرے نبی دا جسم شفاوا والا۔ دو حدیثاں سنا کے گل مکا دینی ہے۔ اللہ دے نبی پاک دیاں زلفاں دے بارے حضرت ام سلمہ فرما دیاں نے، اوہ لوگو اللہ دے نبی دیاں زلفاں دے چند بار ساڈے گھر اندر موجود نے، اسی اپنے نبی پاک دیاں والاں نو پانی دے اندر بھگو کے رکھے، اللہ دے نبی پاک دیاں زلفاں دے وال ساڈے گھر دے اندر موجود نے۔ مدینے دے اندر جدوں کوئی بچہ بیمار ہو جاندا، جدوں کوئی بڑا بیمار ہو جاندا، کسے نو نظر بد لگ جاندی، اوے گجرات والیوں نظر بد، میرے نبی فرماندے نے کھلوتے ہوئے اونٹ نو ہانڈی دے وچ چنگے پڑھے جوان نو قبر دے اندر اتار دین دیئے۔ مسلمانوں کسے نو نظر بد لگ جاندی یا کہ کوئی بیمار ہو جاندا، اللہ دے نبی علیہ السلام دے گھر مبارک دے اندر آندا، نبی کریم دیاں بیویاں حضرت ام سلمہ فرماندیاں نے نبی پاک دیاں زلفاں والا او پانی اللہ اکبر اللہ اس مریض نو پلایا جاندا، اللہ کریم نبی دیاں زلفاں دی برکت دی وجہ تو اللہ شفاواں عطا کر دیندا۔ نبی دیاں زلفاں شفاواں والیاں، اچھی بولو نبی دیاں زلفاں، او فرشتے لکھ رہے نے نبی دیاں زلفاں۔ دنیا چ ہے کوئی ایسا پیر، کوئی مرشد، کوئی رہنما جنیاں زلفاں جنہیں والاں چ شفا ہوئے؟ ساڈا تے وال ڈگ پوے نا ہانڈی چ، پاویں مولوی دا وال ہوئے، ہانڈی ضائع کر دے گی، وہ وال ڈگ پہ ہے، وال ڈگ پہ، پر میں قربان جاواں میرے مصطفیٰ دے والا نو اللہ نے شفاواں والا بنائے۔ اچھی کو سبحان اللہ، انہیں جا کے کہ وہ سبحان اللہ، اللہ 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 میں قربان جاواں لوگو اے نبی پاک دیاں زلفاں دیاں شفاواں، اللہ دے نبی پاک دا یار حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ، حضرت خالد جنگ دے دوران لڑدیاں سر تو کیپ ڈگ پئی، سر تو ٹوپی ڈگ پئی، اپنے متحد فوجیاں نو کہندے نے اوے فوجیو باقی کام بعد اندر کرنے نے، پہلے میری ٹوپی لب کے لے آؤ، میری کیپ لب کے لے آؤ۔ اللہ دے نبی علیہ السلام دا یار خالد اپنی ٹوپی لبن واسطے بھیج دے نے، فوجی ٹوپی لب کے لے آئے نے، پاٹی پرانی ٹوپی، کئیاں جگہ تے پیمند لگے ہوئے نے، کئیاں جگہ تے ٹانکے لگے ہوئے نے، مسند احمد دی روایت بیان کرنا۔ اور مسلمانوں حضرت خالد ٹوپی نو پکڑ لیندے نے، اپنے سینے
سینے نہ لگا لیندے نے اس ٹوپی نو چومدے نے آندے نے فوجیو تانوں اس ٹوپی دی قدر دا نہیں پتا اس کیپ دی قیمت دا نہیں پتا کی یہ قیمت خالد اس ٹوپی دی حضرت خالد فرماندے نے اوے فوجیو اللہ دے نبی عمرہ کرن واسطے مکہ پاک آئے نے میرے نبی نے بیت اللہ دا طواف کیتا میرے نبی نے صفا مروہ دیا سائیاں کی دیا اللہ دے نبی پاک علیہ السلام نے زمزم پیتا میرے نبی پاک حجامت کروا رہے نے اپنے سر دے بال اتروا رہے نے میرے نبی پاک دی پیشانی دے چند وال میں بھی اپنے کو سمیٹ لے صحابہ بھی وال سمیٹ رہے نے اوے فوجیو اس ٹوپی دے اندر میرے نبی دی پیشانی دے وال نے جڑی جنگ اندر پا کے جانا وا اللہ نبی دے والاں دی برکت دی وجہ تو مینوں فتح عطا فرما دیندا ہے نبی دے والاں دی برکت دی وجہ تو اللہ فتح عطا فرما دیندا ہے میرے نبی دا کلمہ پڑھنے والوں سینس کہندی ہے پسینہ آوندا ہے تے پسینے نال جراثیم باہر آندے نے جڈا مرضی کو رب دا ولی ہوئے لے آؤ اس دور اندر کوئی پیر فقیر چوکے جن دے پسینے چو خوشبو آندی ہوئے ہے کوئی او بولو میں جون دا مہینہ ہوئے نا تے بڈھی بھی اپنے بندے نو کہندی ہے تھوڑا جا پراں ہو کے بہ بتی نہیں ہے تھوڑا جا پراں ہو کے بہ کول بیٹھا نہیں جاندا پر میرے نبی دا پسینہ ایک باری اچھی ساری کہو سبحان اللہ اللہ دے نبی علیہ السلام دا یار حضرت انس فرماندے نے لوکو اللہ دے نبی گرمیاں دے اندر قلولہ کرنے واسطے ساجے گھر تشریف لے کے آیا کر دے میرے نبی علیہ السلام ساجے گھر قلولہ کیتا کر دے یعنی ظہر تو بعد آرام کیتا کر دے چمڑے دا بستر گرمیاں دا موسم میرے نبی دی پیشانی تے پسینہ آیا پسینہ چمڑے دے بستر تے گر گیا اللہ ساڈے گھر دے اندروں ایک بی بی جلدی نال شیشی پکڑ دیئے عطر والی شیشی لے کے اس پسینے نو چمڑے والے بستر تو کٹھا کرنا شروع کر دیں دیئے میرے نبی دی آنکھ مبارک کھل گئی فرمایا نی بی بی کی پئی کرنی ہے اللہ دے نبی جی تہاڈا پسینہ جمع کر رہی ہیں میرے نبی فرماتے نے کی کرنی آندھیے سونیا اسی تہاڈا پسینہ خوشبو دے طور تے استعمال کری دے صحابیہ کہیں دیئے نبی پاک دا پسینہ خوشبو دے طور تے حضرت عباس رضی اللہ دا عبداللہ بن ام مکتوم رضی اللہ نبینا صحابی نبینا نظر نہیں آندہ کسے پوچھیا اور نبی پاک نو کیویں لب لینے آندے جڑیاں گلیاں چو خوشبوواں آندیاں نے میں انہاں گلیاں دا راہ اختیار کر لینا مینوں آمینہ دی لال دا دیدار ہو جاندے کہو سبحان اللہ ملاقات ہو جاندی ہے حضرت عبداللہ بن ام مکتوم سارے صحابہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پسینے والی خوشبو نو اللہ اکبر اللہ سنگیا کر دے کل قیامت دا دن ہوئے گا آمینہ دا لال حوض کوثر تے کھلوتا ہوئے گا ہیں جی اللہ تینو تیری عزت دا واسطہ تینو تیری بزرگی دا واسطہ اللہ تینو تیرے چہرے دے نور دا واسطہ کل قیامت والے دن اپنے محبوب دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما کیوں جی دل کر دے نبی پاک نے سونے چاندی دے برتنہ چھپا کے پانی دینے پر کئی انج دے بھی ہون گے جنہ خوش نصیبانوں اللہ دے نبی نے اپنے ہتھاں نال پانی پلانے کندہ دل کر دے کہ نبی پاک منو اپنے ہتھاں نال خداوند کریم کاش یہ موقع عطا کر دے ہاں یہ موقع عطا کر دے ہم اپنی جان اس جان دو عالم پہ فدا کر دے اس دو عالم پہ فدا کر دے تمنا دل مستر
بس اتنی ہے سرے محشر، ہاں اتنی ہے سرے محشر کہ جب وہ جام کوثر دے تو ہونٹوں سے لگا کر دے، ہاں ہونٹوں سے لگا کر دے۔ نبی پاک دی ایک بیوی فرماندیاں نے آپ دا پسینہ صرف خوشبواں والا نہیں، اللہ دے نبی دا پسینہ اسی شفا دے طور تے استعمال کریدا۔ دو حدیثاں آپ دے تھوک دے بارے توجہ میرے بار رکھیو، اللہ اکبر اللہ، جگہ جگہ لکھیا ہوندے ہے جگہ جگہ تھوکنا منع ہے، جگہ جگہ تھوکنے سے بیمار۔ نبی پاک دی حدیث پاک آپ دے لواب مبارک دے بارے، آپ دے لواب مبارک دے بارے آمینہ دے لال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا دی قسمیں میرا نبی بولے میرے مصطفیٰ دیاں ساواں نال شفاواں باران دیاں نے، کہو سبحان اللہ، جنہ عقیدہ کہو سبحان اللہ۔ اللہ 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 میں قربان جاواں تو رویتا نبی پاک دے لواب پاک دے بارے، ایک برکت دے بارے، تجھی شفا دے بارے، اللہ دے نبی پاک علیہ السلام دا یار حضرت جابر فرمان دے نے لوگو، اے جابر والی روایت تساں کئی باری سنیے، آئیے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ والی روایت سناوا۔ حضرت ابو ہریرہ فرمان دے نے اوے لوگو کئی دن ہو گئے نے بھوکا پیاسا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول آیا، اللہ دے نبی جی کو جو کھان واسطے کو جو پین واسطے مل جاوے، میرے نبی فرمان دے نے ابو ہریرہ ٹھہرو، میرے نبی نے گھروں پتہ کروایا لیکن گھر دے اندروں بھی کچھ نہیں ملیا۔ اوے گجرات والے ہو، اتنا گرتوان والے ہو، اللہ دا واسطہ دے کدی رب دی نہ شکری نہ کرے ہو، رب دی نہ شکری نہ کرے ہو۔ اما جی ایشا بیان کر دیاں نے کئی مہینے گزر جاندے ساڈے گھر دے اندر چولہے دے اندر اگ نہیں سی بلیاں کر دی، اسی کھجوراں دے پانی نال گزارا کر دے۔ میرے نبی کریم دے گھروں بھی جواب آ گیا، اللہ دے نبی علیہ السلام بیٹھے ہوئے نے، میرے نبی لے کے یار دودھ دا پیالہ لے کے آ گیا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اوے لوگو میں دودھ دا پیالہ ویکھیا مینوں خوشیاں چڑھ گئیاں، دودھ دا پیالہ میں پیواں گا، اللہ دے نبی پیون گے دوواں دی بھوک دور ہو جائے گی۔ میرے نبی فرماندے نے اوے ابو ہریرہ اللہ دے نبی حکم ہوے فرمایا جا مسجد نبوی دے اندر جڑے طالب علم بیٹھے ہوئے نے 70 کنے تے دودھ دا پیالہ ایک 70 طالب علم۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں سوچیا جی انہاں 17 نو پلانا شروع کر دیتا تے میرے واسطے کی بچے گا، پر میں قربان جاواں نبی پاک علیہ السلام دے اللہ اکبر اللہ حتیٰ دی برکتوں قربان جاواں، آپ دے لباب پاک دی برکتوں قربان جاواں۔ اوے لوگو حضرت ابو ہریرہ فرماندے نے میں 70 صحابہ نو بلا لے آیا، میرے نبی پاک نے اینج کر کے پیالہ پکڑایا، صحابہ نے پینا شروع کیتا، 1 2 10 20 50 70 صحابہ رج رج کے دودھ پیندے نے، ایک پیالہ دودھ دا۔ میرے نبی کریم فرماندے نے چل ابو ہریرہ تو بھی دودھ پی لے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں ایک باری رج کے پیتا، میرے نبی فرماندے نے پھر پی لے، میں پھر رج کے پیتا، میرے نبی فرماندے نے پھر پی لے۔ فرماندے نے لوگو اتنا رج کے میں دودھ پیتا انج لگ دے میرے ناخنا کھانی دودھ باہر آ جائے گا۔ اللہ دے نبی علیہ السلام دوبارہ پیالہ پکڑ دے نے، پر پیالے دے وچ رتی برابر بھی فرق۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ دے دوران لڑدیاں لڑدیاں اکھ دا ڈیلا نکل گیا، اکھ دا ڈیلا۔ صحابی رسول دوجے صحابہ کہندے نے کٹ دئیے، کچھ کہندے نے کٹو نہ، پہلے نبی پاک کولو جائیے ایک باری۔ اللہ دے نبی کول تشریف لے کے آئے، میرے مصطفیٰ نے ابو قتادہ دا اکھ دا ڈیلا پکڑیا، اکھ والی جگہ تے رکھیا،
میرے نبی نے ہاتھ پھیریا اللہ نے اکھاں دا نور عطا فرما دیتا ہے اللہ دوران گفتگو کو غلطی ہوگی تے معاف کر دے جو بیان کیتے اللہ عمل دی توفیق عطا فرما وآخر دعوانا النجم اذا غوا